رائل میل UK توں پارسل آیا وا تے ایہہ سرپرائز سیگا تے سوہنے تے بہترین تے خوشبودار پودے۔ آئے ہائے، میرا پھل ہی ٹٹ گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے اج دا ولاگ کردے شروع۔ جیہڑا کلر اسی لے کے آئے سی نا، ایہہ ہن ایہدے وچ مکس کردے، نال تھوڑا گوہا مکس کراں گے۔ ایہناں نہا کے نا تیاری کر رہے آ جان دی۔ تے ہن دوسرا ہجے تک اینا کہ ناشتہ وی نہیں کیتا، اماں جی دا بنیا پیا وا۔ تے صرف اماں جی نے نہا دھو کے بس خوشی دے وچ کہ میں جانا اج ماپیاں دے۔ گوہا تے بالٹی دے وچ پا لیا تے ہن رنگ وی جیہڑا ایہہ وی پا لینا۔ گوبر دا رنگ جیہڑا نا اوہ چینج ہو گیا، بدل گیا وا۔ تے ہن ایہدا جیہڑا مٹیریل ہے نا، مکس کر کے فیر ایہنوں سٹارٹ کراں گے۔ اچھے طریقے نال مکس کرنا۔ کمرے دے وچ نا اک واری پانی چھڑکا کے تے فیر جھاڑو لگا کے صاف ستھرا ہو جاوے نا، کوئی ککھ شکھ ہون گے تے فیر جیہڑا نا لپائی کرنا سٹارٹ کراں گے تاکہ صفائی سوہنی آوے لپائی۔ رنگ اینا تیز آ، دیکھو کہ ہتھ تے وی رنگ پکا ہو گیا، آہستہ آہستہ اتر گیا۔ عمران دی نا اج 12 ربیع الاول دا کر کے نا چھٹی سیگی کم توں، اس واسطے نا ہن میرے نال کم کروا رہے۔ میں کہیا چلو رل مل کے نا گھر دا جیہڑا کوئی کم ایداں دا کرن والا، اوہ مل کے کر لینے آں۔ تے میرے کول بیٹھ کے تے جھاڑو نہیں لگدا سیگا، اس لئی عمران کہہ رہے کہ چلو میں لگا دینا تے فیر بعد چ لپائی کرنی سٹارٹ کر۔ السلام علیکم۔ او چھڈ، تینوں کنے کہیا پیراں بھار نہیں سی پینا لگا، توں چھڈ دے۔ تینوں کہیا میں آپے کر لاں، توں لگ گئی اے کہ آ کے۔ میں کہیا میں کردی آں، تسی پانی لیا دینا۔ تے پانی لے کے تاں آؤنا، لیکن ایہہ کی کم وی آپ پیراں بھار بہہ کر لا، تینوں پتہ ہی کتنی پریشانی بنی۔ اینا کہ تھوڑا جیہا لایا وا تے کنا سوہنا لگن ڈیا وا اوتھے نا، پر عمران نے مینوں منع کرتا کہ نا نہیں لگانا ہے، کیونکہ پیراں بھار بیٹھ کے نا تے فیر پریشانی بنے گی۔ الحمدللہ جی، عمران پانی لے کے آ گئے تے میں نا جلدی نال کولے بھر کے برف دے نا، پانی دے بھر کے رکھ دتی تاکہ برف جم جائے گی، فیر کولر چ پا کے ٹھنڈا کر لاں گے پانی۔ عمران دوسرا کمرے دی لپائی کر رہے تے اماں جی نا کچھ لبھ رہے آ، اپنی چیز کوئی گواچی اے، ہن پتہ نہیں کی لبھ رہے آ۔ اماں جی، جیہڑی شے لبھن ڈئے تہانوں لبھ گئی؟ دیکھو کمرے دے جیہڑے صحن آ نا، لال لال ہو گئے۔ الحمدللہ جی، کمرہ سارا دیکھو کنا سوہنا لپائی ہو گیا۔ بالٹی ادھی بھری سی، ادھی توں زیادہ، ساری ویہلی ہو گئی۔ باہرلی سائیڈ تے وی نشان بنا رہے آں۔ کیونکہ ایتھے اسی پوچا لگایا سی، اوہدی دھدل جیہی بنی سی، ایہہ وی ختم ہو جاؤگی، ایدھر وی صاف ستھرا ہو جائے گا۔ پودیاں دے اپر نا جدوں اسی صحن چ پانی چھڑکائی دا نا، فیر اوہ مٹی والے جیہڑے چھٹے آ نا، فیر گملے تے پے کے نا گندے ہو گئے سی۔ میں کہیا چل ایہناں نوں صاف کر لینی۔ اور گملے میرے اگے ایداں پئے ہوئے لگ رہے جیویں نرسری دے وچ میں نرسری والا پودے، مطلب کہ نا مالکن بیٹھی ہوندی آں۔ تے واقعی کڈے سوہنے لگن ڈئے آ۔ آ جاؤ جنہے جنہے لینے پودے، بڑے ہی سوہنے تے بہترین تے خوشبودار پودے۔ آئے ہائے، میرا پھل ہی ٹٹ گیا۔ کدھر گیا؟ چلو، ویسے ہی سکا پیا سی، ٹٹنا ہی سیگا، خراب ہونا سی اوداں ہی۔ چلو، خوشبو سنگھدے ایہدی۔ کیا بات ہے جی۔ ٹیبل دیکھو کنا گندا ہویا، نال جالے شالے لگے، مٹی جمی ہوئی۔ میں کہیا چلو نا ایہہ اوداں دا صاف ہونا نہیں ہیگا کپڑے دے نال، تے میں ایہناں نوں دوسرا دھوئی جانی آں تاکہ دھو کے نا صاف ستھرا چمک جائے اندر اک چیز۔ ٹیبل جیہڑا نا ہلکا جیہا سی، اس لئی میں آپے ہی چک لیا۔ میں کہیا چلو ایہنوں کھڑا۔ تے الحمدللہ جی، ٹیبل وی دھپ گیا گھر تے، اس طرح گملے شملے وی صاف کر دتے آ۔ تے ہن عمران آندے آ نا، تے فیر میں عمران کہوں گی تاکہ گملے جیہڑے نا جتھے جتھے پئے سی نا، اوتھے فیر چک کے تے رکھ دوں گی۔ الحمدللہ، جیہڑی لپائی اسی کیتی سی، خشک تے ہو گئی آ، پر جیہڑیاں مروڑیاں نیں، ایہدی وجہ توں سانوں نا صفائی کراں گے تاکہ نا فیر اک دم عین صحیح ہو جاؤگا فرش، تاکہ لپائی جیہڑی نا سوہنی نظر آئے گی۔ ہن سارا بھورا جیہا گوہے دا۔ اور جدھر جدھر صفائی کیتی اے، ماشاءاللہ دیکھو کنا سوہنا لگن ڈیا۔ جدوں میں پیٹی کھولی سی نا، تے اس ٹائم نا فیر میں دو تکیے، اک گول تکیے جیہڑا ڈھو والا کہندے، تے اک دوسرا کشن جیہڑے میں کڈھے سیگے۔ میں کہیا چلو کوئی مہمان آ جاندا نا تے بندہ استعمال کر لیندا۔ اک آہ والا تکیا کڈھیا وا تے اک آہ والا گول تکیا جیہڑا ایہدا بس ڈھو لگا کے بندہ بیٹھ جاندا ایداں کر کے۔ الحمدللہ جی، لپائی کر کے، خشک ہون توں بعد صفائی کر کے نا تے ساری سیٹنگ جیہڑی اے دوبارہ کرتی، کیونکہ پہلے کھلارا نظر آ رہیا ہونا سی تہانوں جدوں لپائی کیتی سی۔ میں کہیا ہن اندر دی تے کر لئی صفائی، تے ہن جیہڑی صحن دی صفائی اے نا، اوہ کر لینی، کیونکہ نا اندر ہن لپائی کیتی اے نا، جیہڑا باہرلی دھدل آ، اوہ پیر نال لگ لگ کے نا اندر جاندی اے۔ تے صفائی ہو جائے گی نا، تے فیر اندر نہیں جائے گی۔ پیراں دے نا نشان بنی جاندے، کیونکہ لال لپائی کیتی اے نا، تے فیر صاف مٹی دے، چٹی مٹی دے نشان نظر آندے۔ موسم دا نا پتہ نہیں چلدا ہیگا، رات وی گرمی، دن وی گرمی، کدے ٹھنڈ ہو جاندی اے۔ صبح دے ٹائم نا کسے ویلے اینی سوہنی ٹھنڈی ہوا چلدی اے، رات نوں ادھی رات ویلے ٹھنڈ ہو جاندی اے۔ الحمدللہ جی، گھر جیہڑا نا میرا بدلیا بدلیا لگ رہیا، کیونکہ کمرے دے وچ وی لپائی ہو گئی اے رنگ پا کے، تے سوہنی لپائی ہوئی اے، تے ایڈا سوہنا کمرہ لگن ڈیا جیویں قالین وچھایا ہوندا اے، دوسرا گوہا تے رنگ شنگ پا کے تے اوہدی لپائی کیتی سی۔ اماں جی، ہن اپنا گھر سوہنا لگن ڈیا نا؟ میں کہندی جداں کمرے چ کیتا، ایہدا باہر نہ کر لئیے۔ ایہہ نا کہ باہر جیہڑی دھدل آ، اوہ ختم ہو جائے۔ جدوں ایتھوں لنگھی دا نا تے آہ جیہڑے ککر دے ہے نا ٹہنیاں، ایہہ آہ سڑک تے آئیاں آ، کدی بچیاں دے وجدیاں، کدی وڈیاں دے وجدیاں۔ آہ دیکھو نا، تھوڑا جیہا رستہ ہیگا، میں کلہاڑی لے کے نا وڈھ ہی دیاں، تے میں کہیا کٹ دینے تاکہ رستہ جیہڑا اوہ صاف ہو جائے گا۔ اوہ سامنے تہانوں میرا گھر نظر آ رہیا ہونا۔ جدوں نا قرآن خوانی کروائی سی نا، تے پلیٹاں وغیرہ کچھ گھر دیاں سی، کچھ باہر دیاں سیگیاں، تے نا فیر ہن دھو کے جیہڑی میں رکھ دتی آ، اوہ خشک ہو گئی، تے فیر انہاں نوں رکھ دینی آ ایتھے، تے فیر ایہدے فریج ضرورت پیندی استعمال کر لیندا، ایداں نہیں تے خراب ہو جانی۔ باہر تے دھپ آ، تہانوں پتہ کچن تے ہے نہیں۔ چمچیاں وغیرہ وی جیہڑیاں نیں اکٹھیاں کر کے ایہدے وچ رکھ دینی، تاکہ نا فیر جدوں ضرورت پیندی اس ٹائم اک شاپر چک کے تے استعمال کر لو۔ اج میں لنڈا بازار بنا لیا۔ مشین اینی بھری پئی سی نا، کپڑے کافی زیادہ ہو گئے آ، تے ہن میں کہیا چلو انہاں نوں دھو دینی آں۔ تے جیہڑے الگ الگ کرنے، جیہڑے رنگ اتردے اوہ الگ کر دے، چٹے جیہڑے الگ کر دے۔ اماں جی نے نا فل تیاری کیتی ہوئی سی، بیگ اپنا تیار کر کے چارپائی تے رکھیا سی تاکہ میں ایتھے بوہے دے وچوں ایداں ہی چلی جاواں۔ تے پر کی ہویا کہ اج ہیگی 12 ربیع الاول، تے اس واسطے نا دکان جیہڑے آ لاری اڈے چ دکان، دوسرا گڈیاں شڈیاں جیہڑیاں نا، کوئی پتہ نہیں ہیگا کوئی چلدیاں پئیاں یا نہیں چلدیاں یا بند آ، چھٹی آ، تے کوئی پتہ نہیں۔ تے اس لئی اماں جی نوں اسی کہیا کہ نا اماں جی اج تسی رک جاؤ تے صبح نوں چلے جائیو، کیونکہ نا اج فیر ایویں تسی پریشانی ہووگے، کلے جانا وا تے مسئلہ نہ کوئی بنے۔ تے اماں جی نے نا 4 دن واسطے جانا وا، فیر وی دیکھو اماں جی نے بیگ اپنا فل کیتا ہویا۔ تے دیکھو صابن، دوائیاں، آہ پتہ نہیں جراثیم لگدا رکھی ہوئی ہے۔ تے باقی آہ رنگ شنگ تے کی کچھ۔ جیہڑا اسی کمرے دے وچ گوبر لگایا سی نا، دوسرا گوہا جیہا پھیریا سی، تے اوہدا جیہڑا بالٹی دے نال لگا ہویا سی، پانی پا کے ہنگال کے نا ایہدے وچ پا دتا، تاکہ نا گوہے دا بورا جیہا وی ایتھے پائی دا ہوندا وا کیاری دے وچ۔ تے چلو ایہہ وی لگ گیا۔ ہن اس لئی ساری کیاری نا لال لال ہو گئی، ایدھر والی وی لال صحیح ہو گئی۔ اودھر والی چ نا اسی صرف والی چ نا جدوں کمرہ خشک ہویا سی نا، تے جدوں فیر جھاڑو لایا، اتے جیہڑیاں مروڑیاں ہوئیاں سی، اوہ اسی ایہدے وچ پا دتیاں بورا جیہا۔ ایہہ نا کھاد دی جگہ تے کم کردیاں ہوندیاں۔ ایہہ بالٹیاں دے بوٹیاں دے اگے وی ایداں سائیڈاں دے اپر لگاندے ہوندے، جڑاں دے کول۔ لو جی، میں نا ہن کھرے دے اگے نا بھانڈیاں دی لائن لا لئی۔ جیویں کہ میں کپڑیاں دی مناڑی کھولی ہوئی سی نا، اج میں نا برتناں دی کر لئی۔ تے میں کہیا جیہڑے بیڈ دے تھلے برتن رکھے سی نا، صفائی وغیرہ کیتی تے ٹوکریاں میں کڈھ کے رکھیاں سی۔ میں کہیا برتن ٹائم لگا نا تے برتن سارے دھو کے فیر رکھوں گی۔ مٹی دیکھو انہاں دے اپر کنی، جالے شالے جمے ہوئے آ۔ الحمدللہ جی، مشین وی لگائی سی کپڑیاں دی، ایدھر کپڑے دھپن ڈئے واش روم دے وچ، تے ایدھر سائیڈ تے نا دوسرا مشین برتن میں نال نال دھوندی تاکہ میرے دونے کم ہو جان۔ تے اس توں تھوڑی دیر بعد نا تہاڈے نال سرپرائز شیئر کراں گی۔ تھوڑی دیر واسطے، تھوڑی دیر تک نا سرپرائز آنا وا میرے واسطے وی اور تہاڈے واسطے وی۔ تہاڈے نال میں شیئر کروں گی اپنے بھین بھراواں نال۔ اس واسطے ہن تھوڑی دیر تسی وی انتظار کرو اور میں وی انتظار کردی ہاں، تے فیر دیکھو کہ سرپرائز ہوندا کی ہے۔ جو وی ہوئے گا اپنے بھین بھراواں نال اسی شیئر کراں گے۔ اور میں جلدی نال نا اس سرپرائز دی خوشی دے وچ فٹافٹ برتن دھو لینی ہاں جلدی۔ الحمدللہ جی، سرپرائز پارسل ساڈا آ گیا۔ گڈی والے نے مینوں فون کر دتا۔ السلام علیکم۔ ہاں جی، سامان اپنا محبوب الٰہی۔ ہاں، اوکے۔ گھر دے دو تو مہربانی۔ اک بورا تے موٹر سائیکل اینا کو آ۔ اچھا، فیر دے دیو، ایتھے ہی دے دیو۔ ماشاءاللہ جی، انتظار دیاں گھڑیاں ختم ہو گئیاں۔ واہ جی واہ۔ رائل میل، رائل میل یو کے توں پارسل آیا وا تے ایہہ سرپرائز سیگا تے نا ہن آیا تے میں بڑی ایکسائٹڈ کھولن نوں، پر عمران نے مینوں کھولن نہیں دتا۔ کیوں نہیں کھولن دتا؟ کہندے کہ کمرے دے وچ تے نھیرا وا، نھیرے چ نظر نہیں آؤنا صحیح طرح، تے باہر کھولدے آں تے باہر اپنے ویہڑے چ دھپ آ، تے شام دے ٹائم کھولاں گے نا ٹھنڈے ہوئے سکون دے نال، تے نالے خوشی وی زیادہ ہووگی تے نالے اپنے بھین بھراواں نال جو وی ہویا نا شیئر کراں گی انشاءاللہ۔ الحمدللہ جی، گیٹھی دی جیہڑی ہے نا سیٹنگ میں دوبارہ کیتی ہے، تے ہن جیہڑے برتن اک کمرے چ پئے سی نا، سارے ایتھے نا ایتھے جوڑ دتے۔ سلور سٹیل دے نیچے ہو گئے، مٹی دے اوپر ہو گئے، تے اک برتن سلور سٹیل دا جیہڑا رکھیا ایدھر سائیڈ، باقی اوپر جوڑ دتے چھوٹے چھوٹے جیہڑے ٹوکری چ۔ نا بیڈ دے تھلے پئے ہوئے ہوندے سی نا برتن جیہڑے سلور سٹیل دے آ، تے اوہ مٹی نال بھر جاندے سی۔ ایہہ آ کہ بندہ چلو ایتھے لنگھدا تے جھاڑ جھوڑ دیندا یا استعمال کر لیندا۔ فیر رات دھپے پئی پئی نا گرم ہو گئی ہے، تے نال نا ایہہ جیہڑی دوسرا میں کہیا رنگ ایہدا پھٹ نہ جاوے، خراب نہ ہو جائے، اس لئی ایہنوں چھاں تے رکھ دینی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ جی، اماں جی نا مٹھے انجوائے کر رہے، ٹھنڈے ٹھنڈے۔ اج دے ولاگ دا میں ایتھے ہی اینڈ کروں گی۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا۔ ساڈا چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔ اور انشاءاللہ جیہڑا ہن ولاگ، جیہڑا پارسل آ نا، انشاءاللہ نیکسٹ ولاگ دے وچ تہانوں ملے گا، اوپن کراں گے تے فیر جو جو چیزاں ہون گیاں تہاڈے نال شیئر کراں گے انشاءاللہ۔ اور سانوں لگ رہیا کہ نا جیہڑا ساڈا پارسل آ نا، اوہ اوپن کیتا ہویا کسے نے، جدوں مطلب کہ اودھروں آیا وا۔ تے دیکھاں گے، ہن چیک کراں گے، شام نوں کھولے پتہ چلے گا کہ اوہ کھولیا اوہناں نے یا نہیں کھولیا ہیگا۔